لیکن جدے چ درد ہوئے نا تے اندروں بندے دے نکلے وہ ضرور اللہ تعالیٰ دی اور اس دے محبوب دی رضا دا سامان بن جاندی دنیا تے آیا کوئی تیری نا مثال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا رب نے بنایا کوئی نہ سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا تیریاں تے صفتاں دا کوئی بھی حساب نہیں تو تے کتھے تیرے علماء دا جواب نہیں تیریاں تے صفتاں دا کوئی بھی حساب نہیں تو تے کتھے تیرے علماء دا جواب نہیں ہورانو تو روپ ونڈے حبشی بلال دا ہورانو تو روپ ونڈے حبشی بلال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا مکے رہن والیا مدینے جان والیا ٹھیڈے کھان والیاں نو سینے لان والیا مکے رہن والیا مدینے جان والیا ٹھیڈے کھان والیاں نو سینے لان والیا تیرے باجوں ڈگے آنو آقا یا رسول اللہ تیرے باجوں ڈگے آنو کوئی نہیں سنبھال دا دنیا نا مثال دا رب نے بنایا کوئی نہ سونا تیرے نال دا دنیا شیر تے توجہ کرے جے ہو کا پہ دیواں تیرے
سچیاں پیاراں دا جیوندا اے ظہوری نام لے کے تیرے یاراں دا ہو کاپے دیواں تیرے سچیاں پیاراں دا جیوندا اے ظہوری نام لے کے تیرے یاراں دا گولا ہم تیرا تیرے دردا تیری آل دا گولا ہم تیرا تیرے دردا تیری آل دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا علماء کرام نو اگے جگہ دیتے آؤ سہیں تشریف ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا وحدہ لا شریک ہے اس دا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفت دے اندر وہ یکتا ہے اس دا کوئی ہمسر نہیں لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفیع دو عالم آقا انعامدار مدنی